الحمد لله وكفى والصلاة والسلام على والصلاة والسلام على أشرف الرسل وخاتم الأنبياء خصوصا على محمد المصطفى وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان الحميد، بسم الله الرحمن الرحيم: وإن منكم إلا واردها كان على ربك حتما مقضيا. صدقت يا رب العالمين، إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے محبت نہ پڑھ لو، صلاة و سلام علیک یا صلاة و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا شفيع المذنبين. هي مصطفى دا چین تھے قرار فاطمہ، مصطفیٰ دے دل دا قرار فاطمہ، مولا علی دگردا سنگار فاطمہ. ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، سنگار فاطمہ. اور محشر وچ حکم ہوئے گا نظراج کالو، اور محشر وچ قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگار فاطمہ، اور زہرا جدا فاطمہ
حسنو کوا تعظیم کے پیار فاطمہ حسنو کوا تعظیم کے پیار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گردہ سنگا العالمین دی حمد و ثنا تو بعد نبی مکرم شفیع معظم تاجدار بدھا احمد مرتبہ جناب محمد مصطفی فداکا ابی و امی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی بحسبنا اندر ہدیہ درود و سلام دے گجرے پیش کرنے تو بعد لائق صدترام بزرگ و دوست و ساتھیو اج دے اس مختصر وقت دے اندر سیدہ کونائن سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا آپ دی شان اقدس اندر لب کشائی کراں گا کیونکہ کل تین رمضان مبارک سی اور اج چوتھا رمضان ہے تے اے اگر اس عنوان نو اس رمضان اندر بیان نہ کیتا جائے انہاں پاکاں دا ذکر نہ کیتا جائے تے انج سمجھ لو کہ ساڈے دلاں نو چین نہیں ہوندا کتھے او پاک ہستیاں کتنیاں کو پاک ہستیاں کتنی کو اے وڈی ہستی جدا میں ذکر کرن لگیا اگر نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی ذات معراج کرن تے قبراں وچ کھڑے ہو کے نبی استقبال کرن چھوٹی گل میں نہیں کیتی سرکار معراج تے جان او نبی جڑے دنیا تو پردہ کر گئے او کھڑیاں ہو کے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ذات دی سواری دا استقبال کرن تے اس فاطمہ تو میں صدقے کیوں نہ جاواں کہ جناب جن دے واسطے سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا آپ دے واسطے آپ دے بابا جان اٹھ کے کھڑے ہو جان کٹ مرتبہ دے مقام نہیں صاحبو اے او ہستی اے کہ جناب دن وی عبادت اندر رات وی عبادت اندر رات دنیا سو جانا تے فاطمہ نے اٹھ کے اللہ دی یاد اندر ہو جانا اور اللہ رب العالمین دی بارگاہ اندر گلہ تے شکوہ کرنا کہ مولا کریم اتنی ٹھنڈی رات دے اندر میں اٹھ کے وضو بھی کرنی ہاں تے مولا کریم میں تیری عبادت بھی کرنی ہاں میں یہ دو رکعت نماز نفل دی نیت کر رہی ہاں تیری رات مک جاندی تیری رات مک جاندی ہے کاش مولا کریم اتنی لمبی رات عطا فرما فاطمہ دل کھول کے تیری عبادت ہی کر لے اس ہستی دا میں کیویں ذکر کراں میرے جے نالائق بندہ جناب اتنی وڈی ہستی دا ذکر کرے تے لیکن میں اپنے بختاں دے ناز کراں گا کہ اللہ رب العالمین دی ذات نے انہاں پاکاں نو ساڈے مقدراں چ عطا فرمایا ہے کہ جناب اسی اپنی زباناں دے لب کشائی دا حصہ بنا لینے ہاں صاحبو اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا کرنی میرے مالک رات لمبی عطا فرما رات ہو جانے اللہ دا قرآن پڑھنا دن ہو جانا پھر بھی اللہ دا قرآن پڑھنا صبح ہو جانی اللہ دا قرآن پڑھنا حتیٰ کہ ایتھو تکران کہ جس ویلے چکی دے واسطے پیسنا اور آٹا پینا تے پھر بھی اللہ دی ذات دا قرآن پڑھی جانا جس ویلے اپنے بچیاں نو دودھ پلایا ہے تے اللہ دی ذات دا قرآن پڑھیا ہے تے پھر جس ویلے قرآن پڑھیا ہے تے پڑھ کے قرآن انہاں دی نس نس تے وچ قرآن جس ویلے اتریا ہے تے انہاں دس دتا ہے اماں جے گھر پیدا کیتا ہی تے قرآن سنایا ہی اماں جس ویلے کھانا کھلایا ہے قرآن سنایا ہی جس ویلے سانو جوان کیتا ہی قرآن سنایا ہی اماں ایک جس ویلے اس ویلے جناب
کربلا محلہ دا میدان ہوے گا اماں تپدی رہت ہوے گی اے تیرا سنائیاں ہویاں لوئیاں سانو کدی نہیں بھلن گیاں اے سر پویں جان تن تو جدا ہو جاوے لیکن اللہ دی ذات دا قران اے پھر بھی اس زبان نغمے گاندی رہ جائے گی اے صاحبو اللہ رب العالمین دی ذات نے اے فضل فرمایا اور اپنا کرم فرمایا سیدہ پاک سیدہ کونین رضی اللہ تعالی عنہا آپ دی ذات نے اپنی اولاد نو بھی جناب اگر کام کوئی بھی سکھایا ہے کوئی بھی کام کیتا ہے اللہ دی ذات دا پڑھے قرآن تے قرآن پڑھ پڑھ کے دسیا ہے لوگو اگر بندہ اللہ دی ذات دا پڑھے کلام قرآن پڑھے اللہ کوئی بے برکتی ہون دیندا اللہ پھر نسلہ کے اندر اللہ برکت ایسی نازل فرما دیندا ہے کہ جناب اے تڑ تو سر جدا بھی ہوئے تو پھر اللہ دی ذات دا قرآن بندے تو جدا نہیں ہوتا پھر بھی اے نغمے پڑھتا رہندا ہے پڑھتا رہندا ہے ایتھے دیکھنا کہ جناب بندے دا آخری ویلا آ جائے بندہ پھر بھی قرآن پڑھتا پڑھتا دنیا تو پردہ کر دینا آؤ میں جڑی آیت مقدسہ دا ذکر کیتا ہے مختصر وقت سیدہ فاطمہ حسین نساء العالمین آپ دی ذات ایک دن بیٹھی ہیں گھر اندر اللہ رب العالمین دی ذات نے قرآن نازل فرما دیتا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا رب العالمین دی توجہ میری طرف کرو خالق نے فرمایا اے محبوب تہاڈے امتی چاہے گناہگار ہوے یا نیکوکار ہوے بدکردار ہوے اچھے اعمال کرنے والا ہوئے فرمایا انہوں حساب ضرور دینا پائے گا حساب ضرور دینا پائے گا مالکہ حساب دینا پائے گا ہاں جی حساب دینا پائے گا لیکن اے اللہ رب العالمین دی ذات دا فیصلہ ہے کان علی ربک حتم مقدیہ ثم ننجی الذین اتقوا ونذر الظالمین فیہا جثیا رب العالمین دی ذات نے اس آیہ مقدسہ دے اندر ایک نا قیامت دا ذکر فرمایا ہے قیامت دا ذکر فرما کے دس دتا پل صراط دا کہ جیڑا گناہگار ہوے گا اس پل صراط تو گزرن لگے گا تے گاجر تے مولی طرح کٹیج کے تے اندر ڈگ پے گا جیڑا نیکوکار ہوے گا او جناب دوڑ کے اگے لنگ جائے گا اے آیا مقدسہ اللہ رب العالمین دی ذات نے اپنے محبوب نے جس ویلے فرمائی آنا پیغام آیا آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبوی شریف اندر سن مسجد اندر کلام آیا اللہ دی ذات دا سنیا کلام تے بڑے رنجیدہ ہوئے پھر جناب مسجد نبوی بھی چھڑ دیتی خانہ کعبہ اندر بھی نہیں گئے خدا دی ذات دے گھر والے بھی نہیں گئے بلکہ فرمایا ارادہ کیتا میری گناہگار امت میں مسجد اندر بیٹھا اللہ رب العالمین دی ذات دی عبادت کردا خدا دی بارگاہ اندر توبہ طلب کرنا وا لیکن اللہ رب العالمین دی ذات نے اج مینوں اے پیغام بھیج دتا ہے محبوبہ تیری امت نو حساب دینا پینا ہے نیکوکار لنگ جان گے بد کردار وچ ڈگ پین گے لیکن میرے مالکا مینوں منظور نہیں میری امت قیامت والے دن اس جناب پل صراط دے اوتے گزرنیاں جہنم وچ ڈگ پئی تے مالکا کریمہ میں اپنی امت نو کدی وی ڈگن نہیں دیواں گا میرے مالکا کریمہ میری امت نو بخش دے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات نے مسجد چھڑ دیتی اپنے حجرے اندر بھی نہیں گئے اپنے گھر بھی نہیں گئے کسی صحابی دا جا کے دروازہ نہیں کھٹکایا سیدھا میرے آقا علیہ الصلوۃ والسلام جس ویلے مدینہ پاک تو باہر نکلے نا دور غار اندر تشریف لے گئے غار اندر چلے گئے تے جا کے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات نے نوکدار پتھر دے اوپر جا کے پیشانی رکھ لئی چونج والا پتھر ان دے اوپر جا کے پیشانی رکھ لی رب حب لی امتی رب غفر امتی میرے مالک کریمہ جنی دیر تک اج تو میری امت نو بخشے گا نہیں میں گھر نہیں جانا اپنے واسطے نہیں گئے تہاڈے تے میرے واسطے گئے مالک کریمہ جنی دیر تک میری امت نو نہیں بخشے گا میں اج گھر نہیں جانا تے میں تیرے وی گھر نہیں جانا میں مسجد اندر وی نہیں جانا آج نماز پڑھا گا تے غار اندر پڑھا گا آج اگر میں ذکر و اذکار کرنا ہے تے میں اس تھان دے کراں گا لیکن اس پیشانی نو پتھر دے اتر رکھ کے اللہ رب العالمین دی بارکت اندر درد دے نال بیان کرن دا مقصد ہے سی مالکہ جے گر تو ہی صاحب لینا ہے تے مالکہ میں بھی آج اپنے آپ نے مشکل اندر پا کے تیری بارکت اندر فریاد کرنی ہے ناب ٹائم گزر کے زہر دا ٹائم ہویا میرے آقا علیہ السلام تشریف نہ لے گیا ہے صحابہ بیٹھے انتظار کر دے رہے
اثر دا ٹائم ہو گیا مغرب دا ٹائم ہو گیا عشاء دا ٹائم ہو گیا میرے آقا آئے کھونا رات گزر گئی ہے صحابہ نے اسی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ذات دی طبیعت اندر کو معاملہ ہو گیا ہوے گا نہیں آئے اگلا دن چڑھیا نہ گھر پتہ کدھر گئے نے تے نہ باہر والے نو پتہ کدھر گئے اگلا دن آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام پھر اسی غار اندر دوسرا دن بھی آ گیا تے غار اندر تیسرا دن آیا تے پھر ہی میرے آقا غار اندر صحابہ اکبار وچو صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے وڈے جلیل القدر صحابی یار پتہ تے کریے میرے آقا گئے کدھر اما جان دا عائشہ تو صدیقہ بنت صدیق دے جا کے حجرہ دروازہ کھٹکایا تے آواز آئی اندروں کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ذات دو تین دن تو گھر موجود نہیں پتہ نہیں میرے آقا کدھر گئے صدیق اکبر باہر نکلے گلی محلے ویکھدیاں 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 پچھدیاں پچھاندیاں گئے نا باہر دور تے جا کے نا اوتھے ایک آجڑی بکریاں چارن دیا تے جا کے اونوں پچھدے نے کہ میرے آقا نو تو ویکھیا آجڑی غیر مسلم ہے چھیڑے نو پچھیا میرے آقا ویکھے نے بول کے کہن لگا میں تیرے آقا نہیں ویکھے مینوں پتہ ہی نہیں تیرا آقا ہے کس طرح دا تیرا نبی ہے کس طرح دا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے فرمان لگے بے لیا میرے آقا یا ہوئے جنہ کائنات اندر لوکا کلمہ پڑیا جناب اتنا سونا تے حسین و جمیل جہرے و دوہا دا مکھڑا والے دیا زلفانے اتنا سونا تے حسین و جمیل جہرے تے بول کے کہن لگے بے لیا میں تیرا آقا نہیں ویکھیا کہن لگا تیرے آقا دا رنگ ڈنگ اونا کے سونا تے حسین و جمیل کائنات اندر ایسا سونا چہرہ کسے دا نہیں لیکن اس مشہرے دے اندر اس جس مبارک دے اندر خوشبو بڑے آدھی تے صدیق اکبر نے بول کے کہن لگا بے لیا میں تے آقا نہیں ویکھے لگدا ہے مینوں سیاح بندہ محسوس ہونا ہے لیکن میری ایک گل سن لا میرے دل دی ارضی ہے میں دو تین دن تو بڑا پریشان ہاں صدیق اکبر بول کے کہن لگے کیوں کیوں پریشان ہے کہن لگا اج تین دن ہو گئے میں اپنی بکریاں گھروں چرن واسطے لے کے آنا وا بکریاں جنگل دے اندر نہیں چردیاں او غار دے سرانے چلیاں جاندیاں نے اوتھے جا کے کھڑے ہو کے چار تو پھر جناب کیرا بنا کے روندیاں رہندیاں نے تیرا آقا نہیں ملے تے نہ ملے لیکن میرا مسئلہ حل کر لے صدیق اکبر کہن لگے میں حل کر لینا چلدیاں چلدیاں صدیق اکبر بکریاں نو سائڈ دے کیتے تھلے ویکھیا میرے آقا جناب پنوکدار پیشانی دے تے پتھر تے پیشانی رکھ رب العالمین دی مہرگت اندر دعا کر دے نے رب غفر امتی رب غفر امتی رب غفر امتی میرے اللہ میری امت رو معاف فرما دے میری امت بڑی گناہگار ہے صدیق اکبر بول کے کہن لگے بلیا تیرا مسئلہ بھی حل ہو گیا میرا مسئلہ بھی حل ہو گیا آجڑی بول کے کہن لگا تیرا مسئلہ کیویں حل ہویا ہے کہن لگا یہی تو میرا محبوب ہے یہی تو میرا آقا ہے اگر اے رون لگ پے تو کل کائنات رون لگ پیندی ہے فرشتے آہو بکا کرن لگ پیندے نے مینوں پتہ لگا جڑا تین دن تو تیریاں بکریاں اس غار تے کھڑے ہو کے روندیاں نے چردیاں نہیں اس محبوب دی جدائی دے دریا کے ایتھے کھڑیاں سلام دے کول صدیق اکبر جا کے عرض کر دے نے اے کملی والے آؤ اے دوہا دے مکھڑے والے آؤ اللہ دیا زلفا والے آؤ علم نشہد سینے والے آؤ اللہ دیا سونیا محبوبا ساڑے دل بے تاب نے اسی بے قرار ہو گیا سید
سیدہ فاطمہ دی زہرا پریشان نے حسن و حسین بڑے پریشان نے میرے آقا آ جاؤ گھر چلیے اللہ دی بارگاہ میں اسی بھی دعا کرنے ہاں اللہ تہاڈی امت رو معاف فرما دے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی یاد نے فرمایا صدیق مینوں نہ اٹھاویں گھر اندر جانا ہی تو چلا جا یا خیم بے آخ دیو میں انی دیر تک اللہ دے مدینے نہیں مڑنا اللہ رب العالمین نزاد مکین جانا جنی دیر تک اللہ میری امت نو بخش نہیں دینا میں نہیں آنا جنی دیر اللہ میری امت رو بخش نہیں دینا جناب صدیق اکبر گھر اندر آئے نے آکے سیدہ نے دسے آئے پیغام بھیجا آقا مل گئے نے مدینے تو باہر فلا گھر اندر میرے آقا جلوا فرمانے جناب صحابہ آگئے سارے لوگ اکٹھے ہو کے ارے گزارے یا رسول اللہ یا جاؤ اللہ امت رو بخش دے گا میرے آقا فرمایا چلے جناب اتنی من سماجت کرنے دو بار میرے آقا نے فرمایا آج اگر اللہ معاف کرے گا تو میں پھر اس پیشانی نو چکا گا اس پتھر درک اللہ دی بارگاہ دندر توبہ تہد کرنا وا اللہ دی بارگاہ دندر میں توبہ دواس درخواست کرا گا جناب صحابہ اور گزارے مشورہ کیتا سنیا جے توجہ دینا جناب صحابہ بازا مشورہ ہو گیا سلیمان فارسی نے بلایا جائے سلیمان فارسی ہو بندے جنہوں میرے آقا نے فرما لوگوں اس سلیمان فارسی میری اہل بیت دے وچوں اے میرے گھر والیاں دے وچوں اے صحابہ دا فیصلہ ہو گیا سلیمان نے بلایا جائے سلیمان فارسی آ گئے میں صدیق اکبر بول گیا لگے سلیمان کار اندر جا سجدہ نو یا خدیو صحابہ دیا بیویاں دے جھرمڑ دے تشریف لائے اس غار دے اندر بابا دی بارگاہ دے اندر عرض کر دے وہ بابا جان آ جاؤ اللہ بخش دے وے گا جناب سلیمان فارسی گئے جا کے عرض گزارے دروازہ کھٹکایا سیدہ دی دروازے کون آئے سلیمان فارسی کہہ لگا اس درد نوکر آیا اس درد گدا تے نوکر آیا سیدہ دی بارگاہ اندر عرض کیتی جناب صحابہ دا اے فیصلہ اے میرے آقا نہیں من رہے میرے آقا دی بارگاہ اندر پیاری لختے جگر دا واسطہ پایا جائے تاکہ میرے آقا آ جان آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ اندر صحابہ دی بیویاں دے جھڑمڑ دے اندر سیدہ پاک گئیاں نے تے جا کے موڈے تو پکڑ کے کہندیاں نے ابا جانے آج سانو کلیا مدینے میں چھڑے آجے سارے تڑپ گنے پریشانے ہو گنے آجو اللہ رب العالمین میں فرما دے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم اجاد نے فرمایا سیدہ تمہیں گھر اندر چلی جا میں آج اللہ رب العالمین دی بہر گت اندرو اپنی امت دی بخشش میں کہ اٹھایا اتنی میں سماجت کرنے دو بار میرے آقا نے جناب سروں سے پتھر تو نہیں اٹھایا رب العالمین دی ذات نے دوبارہ دیکھیا جناب سید کائنات نے آسمان والے میں اٹھایا میرے اللہ تو ہی معاف کر دے میرے بابے دی امت رو معاف کر دے میرے آقا دے سارے صحابہ ترلے مندہ دے ان تے سماجت پہ کر دے میرے مولا تو ہی معاف کر دے بیرن تندہ مندہ کی دمین سماجت کی تی میرے آقا نے پیشانی نہیں اٹھائی سیدہ پاک باجانو کہن لگیاں رب العالمین دی بار غدندر ارد کی تی میرے مولا اگر معاف نہیں کر دا تو سیدہ اپنا دبٹا اتارن لگیے سر دے وال تیرا سورج بھی نہیں ویکھے اے میرے سر دے وال اینا چند ستاریاں بھی نہیں ویکھے اگر معاف نہیں کر لا میں اپنے سر دا دوپٹا اتارن لگی ہاں جناب سیدہ پاک نے دوپٹے دا ناو لیا رب فرمایا سارے جبریل جی حکم رب جلیل فرمایا محمود
ਪਿਆਰੀ ਲਾਡਲੀ ਆ ਗਈ ਏ ਸਿਰ ਤੋਂ ਅਗੇ ਦੁਪੱਟਾ ਲਾ ਦਿੱਤਾ ਫਰਮਾਇਆ ਕਿਆਮਤ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਕਿਆਮਤ ਬਰਪਾਇਆ ਹੋ ਜਾਏਗੀ ਮੈਂ ਆਪਣੇ ਮਹਬੂਬ ਦੀ ਲਾਡਲੀ ਦੇ ਸਿਰ ਦੇ ਉੱਤੇ ਦੁਪੱਟਾ ਨਹੀਂ ਉਤਰਨ ਦੇਣਾ ਜਾ ਮਹਬੂਬ ਨੂੰ ਆਖ ਲਿਓ ਸੋਹਣਿਆ ਸਿਰ ਸੱਜੇ ਚੁੱਕ ਲੈ ਜਿਵੇਂ ਆਖੇ ਲੋਕ ਕਰ ਲਵਾਂ میرے آقا علی صلوات و سلام آپ دی ذات نے سر سجدوں چکیا نہیں سیدہ پاک اس وڈی بارگاہ اندر عرض کیتی میرے مالک اگر یہ دوپٹا تھوڑا جا سرک جائے تو یہ وال ویکھ کے تیرا سورج بے نور ہو جاندا ہے اج میں لان لگی دوپٹا کرائی معاف کر دے کنے واسطے تہاڈے تے میرے واسطے سیدہ پاک ابا جان دی بار گندر عرض کیتی فرمایا ابا جان میں تہاڈے نال وعدہ پیا کرنی ہاں مینو رب العالمین دی ذات نے جندی عورتاں دی سردار بنائی ہے میرے سونے بابلا میں اتنی دیر تک تہاڈے نال وعدہ پیا کرنی ہاں جنی دیر تک عورتاں نو جنت وچ نہ لے کے جاواں علی المرتضیٰ نے بلایا علی میرے نال وعدہ کرو حسن حسین تسی جندی نوجواناں دے سردار تسی وعدہ کرو جنی دیر تک میرے آنان میرے ابا جان دے امت جان جنت وچ نہ جان تسا نہیں جانا سارے وعدے کر لے اے ابا جان جان دیو اپنا سر سجدیا چک لو اللہ معاف کر دے گا اسی بھی جنت وچ نہیں جاواں گے جن دیر تک تہاڈی امت بولا جنت نہیں عطا فرما دینا کون فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دا قرار فاطمہ تسی میرے نال مل کے پڑھ لو جناب اج حاضری ہو جائے گی ہے گل مکمل کردا جاواں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی پیاری شہزادی لخت جگر ایک دن مولا علی آئے سیدہ فاطمہ مسکرا آ رہی سن مولا علی نے پوچھا فاطمہ خیر کیوں مسکرا رہی ہو عرض گزار ہوئی علی میرے خواب اندر میرے بابا آئے سن بعد از وصال میرے آقا دا وصال ہو گیا جناب سیدہ دا اپنے بابا تو بغیر دل نہیں لگدا دل بھی بے چین رات بھی بے چین بے قراری اندر گزر جاندے جناب سیدہ پاک دن بھی رونا رات بھی رونا نالے تیرے تے میری بخشش دے واسطے رب دی بہار گدن سوال کرنا میرے مولا میرے بابا دنیا تو اس امت واسطے روتے روتے تر گئے تیری معاف کر دیوی مولا علی پوچھن لگا فاطمہ خیر فاطمہ عرض کر دیا نے بابا جان خواب درے سن فاطمہ پھر کہن لگیاں ابا سرانے کھڑے سن میں آخیا ابا جی خیر اج کیویں آئے ہو میرے ابا جان فرمان لگے سیدہ تو روندی رہندی ہے میری جو اج رب العالمین دی باہر گدرو فیصلہ کر کے آیا وا تینوں میں پیغام دین آیا وا تیاری کرنا دن چڑھے میرے پیچھے آ گئی میرے ابا جان مینوں خوشخبری دین آئے سن سیدہ پاک کتنے دعوے نہ کہہ رہی ہیں مینوں ابا جان خوشخبری دین آئے سن میں بابے نال ملاقات کرنی ہے میں دنیا تو دین وصال کر جانا ہے تے مولا علی نو بلا کے ہاتھ بن کے سیدہ پاک نے کہن لگی علی تیری خدمت اندر اگر کوئی وعدہ کاٹا ہو گیا ہوئے تو معاف کر دینی تیری آواز میرے کناں تک پہنچی ہوئے میں اس دے اُتے عمل درآمد کیتا ہے اگر کوئی غلطی ہوگی وہ معاف کر دے بھی
کیونکہ میں تیرے بچیاں دی ماں اور اس حیثیت نہ ہی معاف نہ کرنا ہوئے تو اس حیثیت نہ کر دیوی کہ میں تیرے نبی دی تیاں معاف کر دیوی لیکن میری چند وسیطہ نے وسیطہ میری اینے کہ میں دنیا تو پردہ کراں تو میرے بچیاں نو کندھا دینا لگ لگ کے رون نہ دینا اس تو بعد میری شہزادیاں دا خیال کرنا حسن و حسین دا خیال کرنا سیدہ پاک آپ دی ذات نے کمرے اندر بٹھا کے فرمایا میرے شہزادے نو بلاؤ شہزادے نو کول بلایا حسن و حسین نو بلا کے پیار کیتا چمیا سینے لا لایا تے فرمان لگی ہے بیٹا جو اب نانے دے روزے تے سلام کر کے آؤ نانے دے روزے تے بچے سان سلام کرنے واسطے گئے تے جس ویلے مولا علی کربلا وجل کریم آپ دی ذات نال کمرے اندر گلاں باتاں اور یعنی علی تیری خدمت اندر گواڑا کاٹا ہو گیا تے معاف کر دے وی لیکن شہزادے نانے دے قبر تے پہنچے روزے تے پہنچے جس ویلے تے اوتھے پلٹے واپس دوڑے ان زور و زور آ کے زور نال دروازہ کھڑکایا اماں جان سیدہ فاطمہ پریشان ہوئی کہ بچے تے روندے روندے آوازاں پہ دیندے خیر دروازہ کھلنا تے بچے بول کے کہن لگے اماں جان سانو نانے تے روزے تے ڈورے اوتھوں سانو پیغام ملیا نانا دنیا تہاڈی ماں دنیا تو پردہ کرن لگی ہے ماں نال جا کے آخری ملاقات کر لو اماں جان اے کیویں ہو سکدا ہے کہ تسی دنیا تو پردہ کر جاؤ سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ دی ذات مولا علی کربلا وجل کریم دی ذات نے فرمان لگی علی میں دنیا تو پردہ کر جاواں میری اولاد نو یتیماں دی طرح انہاں دے دیوار تے نال لکھ رون نہ دینا دوسری میری وصیت کر لیا جے میرا جنازہ رات لے کے اٹھنا لیکن باہر چلے جو سارے میں اپنی زندگی دا آخری غسل کرن لگی ہوں سیدہ پاک نے اپنی زندگی دا آخری غسل کر لیتا جناب حضرت عمیس رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ذات نو کہن لگیا عمیس اندر نہ آن دے وی لیکن سیدہ فاطمہ علی المرتضیٰ نو کہن لگے دوسری بات تشریف لے جاؤ میں اپنی زندگی دا آخری غسل کر لیوا کیونکہ جس ویلے کوئی بھی مر جائے اور دنیا دا آخری غسل کرایا جاندا ہے سیدہ جناب رب العالمین دی بارگاہ اندر عرض گزار ہوئیاں میرے مولا غیر محرم پاک رکھے مینوں اج دے غسلار نے نہیں دیکھیا لیکن زندگی دا آخری غسل آپ کر چلیاں لیکن جناب حضرت عمیس نے آکھیا اس بند کمر دے اندر میرا جی سمے ہوئے گا خالی کفن پہنا دینا مینوں غسل دے دی لوڑ کوئی نہیں جناب سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ جناب کمرے اندر رب العالمین دی ذات نال گلاں کرن واسطے سارے نوں باہر نکال دیتا عرض کیتی میرے مالک دنیا تو جان دو ٹائم ہو گئے آج تک تیری بار گز اندر کوئی فرمائش نہیں کیتی اپنی اولاد واسطے نہیں منگدی اپنے سر دے تاج واسطے نہیں منگدی مولا تیری بار گز اندر فریاد پیا کرنی ہے میرے مالک بس فریاد میرے نانے میرے ابے دی امت نو بخش دینی جناب اتنی دیر سیدہ پاک جناب رو پرواز کر گئی جناب حسن و حسین اندر آئے نے اما جان دے آ کے پوا پیرا دے نال لب لال حسین آئے کے اما دے پیشانی دے بو سالی آوے روتے ہوئے گھر دے واپس چلے گئے ابا جان کول مسجد اندر گئے نے جناب حسن چھٹا کھدا زمین تے آڈ گیا جناب علی المرتضیٰ دوڑ کے آئے نے دوڑ کے کہن لگے پترا اینے کوئی نہیں ڈگ لا جنے تو ڈگ گئے اینے او ڈگ لے جدی ماں دنیا تو پردہ کر دے جدی ماں دنیا تو چلا جائے جناب علی المرتضیٰ دوڑ کے کہن لگے میرے شہزادے پردہ کر لئیے عرض گزار ہوئے ابا جان جو
اس ویلے اسی نانے دے روزے تے گئے سا سانو حضرت ابراہیم دی آواز آئی سانو حضرت اسماعیل دی آواز آئی تے بوئے کے کہندے سن اے بچیاں کرو بار آ گئے او ماں زندگی دے آخری ساہ تے لے دیے جو ماں دے آخری ملاقات تے کر لو شہزادے جس ویلے باہر ہوئے ابا جان سینے لایا تے رویا رویا اپنی مار اندر رب العالمین دی بار اندر عرض کیتی میرے مولا میں سیدہ دے نال کوئی باتیں کڈ کیتی ہوے اگر زندگی دے کسے موت پریشانی آ گئی ہوے میرے مولا اپنی رضا دی خاطر معاف کر دیوے جناب گھر اندر علی المرتضیٰ آیا ہے میرے شہزادیاں نو سینے لایا ننی شہزادی زینب آئی ننی شہزادی میں کل سو گیا ہے بابا دے سینے دے نال لبڑ گئے جناب ماں والا پیار بھی دیتا جناب ماں والا پیار بھی دیتا نانے والا پیار بھی دیتا نالے حوصلہ دیا دیندے نالے رب دی بار دیندے شکر دی درخواست کیتی میرے مولا سانو فکر دے دینی میرے مولا صبر دے دینی تے ننی شہزادی بول کے کہن لگی ہے ابا جان اما نال ملاقات کدے ہوے گی ابا جان فرمان لگے جناب اس ترجمانی کسے شاعر نے کیتی تے بول کے کہن لگے شہزادے نال جناب بابا جان دے سینے لکھ رو رہنے اتھوں گئے جناب نانے دے روزے نہ جا کے عرض گزار ہوئے میرے نانا جان تسی بھی سانو چھڑ گئے اج اما وی دنیا تو پردہ کر گئی جناب ویکھن والے نے ویکھیا نانے دی قبر دے نال لپڑ گئے تے رو کے عرض کر دے نانا جان سانو دنیا دے کلیا چھڑ گیا سانو نال کھوڑ لے جانے جناب ننے شہزادے اپنے نانے دی بار گدن دکھ بڑے انداز اندر گلا پیا کر دینے جناب علی المرتضیٰ نے حوصلہ دیتا تے بول کے کہن لگے بچیو نانا اوہ راضی ہوے گا ماں اوہ راضی ہوے گی اس ویلے تسی چھوٹے سو ماں نے پالیا پوسیا جوان کیتا ماں قرآن دیا لوریاں دیندی رہی حسین کہن لگا ٹھیک ہے ابا جان اسی رب دی رضا تے راضی ہاں جس ویلے اللہ رب العالمین دی بارگاہ دے قرآن پڑھنے دا موقع آیا پوری کائنات نوں دس لیواں گے کہ سجدہ ورگا نہ کوئی قرآن پڑھ سکیا ہے نہ کوئی سجدہ ورگا صبر کر دے کائنات نوں دس لیا ہے جناب کربلا دے میدان آیا سید جناب علم تھامیا جناب جس ویلے تیرہ ضربان لگیا سر تن دے جدا ہویا ہے تن زمین تو پدید پی آئے سر نیزے دی نوتے اس نے سید نے قرآن پڑھ کے دس دیتے لوگوں الرحمن علم القرآن خلق الانسان لوگوں جس نے خوش بھی موجود نہیں سی اس نے رب سی جنی دیر تک میں زندہ رہاں گا جنیوں میں توفیق عطا فرمائی میں اللہ دا قرآن پڑھ دا قبر دی تے وچ ٹر جاواں گا اے او سید سانو دسیا ہے کہ جناب صبر بھی کرنا ہے تے انج دا کرنا ہے تے سید رویا نہیں بچے سن صبر کیتا ہے خدا دی بارگاہ اندر عرض کیتی میرے مالک
اگر تیری ذات نو اس طرح منظور ہے تے سانو بھی اس طرح منظور ہے صبر کیتا ہے اور او پاک شاکرہ صابرہ قاریہ عالمہ حافظہ اے او خاتون کہ جن دی حیا فرشتے بھی کر دین ایک دن ایسا آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی ذاتی طبیعت ٹھیک نہیں ملک الموت آئے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی ذات دی جان کونی دا ویلا آیا نا جان لینے واسطے آیا ملک الموت موت والا فرشتہ آیا آن کے انہیں دروازہ کھٹکایا حالانکہ فرشتہ ان کا دروازہ کھٹکاؤں دے فرشتہ دروازہ نہیں کھٹکاؤں دا دروازہ کھٹکایا سیدہ لواد ماری کون کہنے کا عربی آیا تو تھوڑے بابا جان لال ملاقات کرنی ہے سجدہ دے آواز نے روب دیکھو فرمایا ٹھیک نہیں بابا ٹھیک نہیں کل نو آ جانا کل لو ادھر پھر ملک الموت صاحب پھر سویرے سویرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی ذات چار پائی تے لیٹے پھر دروازہ کھٹ گیا سجدہ فرما لگیا کون ہے کہنے لگا عربی آیا تھوڑے بابے نال ملاقات کرنی ہے سجدہ فرما لگیا نہیں کل نو آ جائیں بابا دی طبیعت ٹھیک نہیں تیسرا دن ہویا ملک الموت پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ دی ذات نے مسکرا کے فرمایا سجدہ جی ابا جان فرمایا تمہیں پتہ ہے کون ہے جڑا دو دن لگاتار آ رہا ہے جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں نہیں پتا سرکار فرمایا اے ملک الموت فرشتہ ہے جان لینے واسطے آ رہا ہے دو دن ہو گئے صرف اور صرف تیری حیا دی وجہ تو اگے نہیں آتا تو میرے کول موجود ہیں تیری وجہ تو اگے نہیں آتا نہیں تو فرشتہ کسے دی دروازے دی دلیس تے بھی جائے تو کسے نو دستک نہیں دیندا کسے نو پوچھدا نہیں تو آکھیا کل نو آ جائیں تے کل نو آ گیا ہے تو آگل کہندی اس طرح پورا سال کہہ دیندی تے پورے سال بعد آندا سیدہ تیرا حیا فرشتے کر دے نے کیوں نہ کرن کہ جناب مصطفی کریم علیہ الصلوۃ والسلام دی یاد نے فرمایا فرمایا اے سیدہ تو بدھا تو منی فرمایا سیدہ میرے جگر دا ٹکڑا ہے جدا جگر دا ٹکڑا اے وے تے او دے پورے وجود دا کی عالم ہوئے گا صاحبو اے نشان جڑی لوکاں دی بارگاہ اندر رکھنا چاہنے ہاں جناب سجدہ دا عالم اے وے کہ ملک الموت وی دروازے تے جان لین واسطے آوے تے سجدہ فرمایا چل کرن وا جائیں تے او وی جناب کل ویکھ کے آندا اج کہندا زبردستی نہیں لیکن تیری میری جان لین واسطے اگر آ جائے تے اساں جناب ایک گھڑی ایک پل وی اگے پیچھے نہیں کروا سکدے اے سجدہ کون ہے نے اے جنتی عورتاں دی سردار ہے اور اینا دی اور زندگی ساڑے واس سے بہترین نمونہ ہے جو زندگی اندر صبر اور شکر کر کے دسیا لوگو اگر اپنی زندگی اندر جناب سکون چاہتے ہو تو رب دی بار اندر صبر کریا کرو اور شکر ادا کریا کرو چکی چلانیاں دانے پیس دیاں اور نلے رب دی بار اندر شکر ادا کر دیاں ایک دن بابا جان واقعہ بابا جان ایک لونڈی نہیں دے دیں دے اتنی جنگاں دے وچوں لونڈیاں ملیاں نے کوئی عورت دے چھڑو تاکہ میں انہاں شہزادے نوں پھڑ لواں تے چکی چلا دیں فرمایا نہیں فرمایا تینوں ایسا وظیفہ نہ دس دیواں کہ او پڑے تے اللہ تیرے اندر دو خاتون دو عورتاں دی اللہ طاقت عطا فرما دے وے 33 مرتبہ اللہ اکبر 33 مرتبہ سبحان اللہ اور 33 مرتبہ اللہ اکبر سبحان اللہ والحمدللہ اے پڑھیا کر ان دا ذکر کریا کر اللہ تیرے اندر دنا چوں عورتاں دی اللہ طاقت عطا فرما دے وے گا صاحبو انہاں عورتاں نے سانو دسیا ہے ساڈی زندگی دا بہترین نمونہ کوئی آئیڈیل اور کوئی نہیں ہو سکدی کوئی جناب اداکارہ نہیں ہو سکدی اداکارہ اور ٹک ٹاکر کوئی بھی ایسی لڑکی نہیں ہو سکتی اگر کسی نے اپنی زندگی سنوارنی ہوئے اپنے گھر دی چادر اور چار دیواری سنبھالنی ہوئے تو سیدہ دی سیرت گھر اندر پڑھاؤ سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہ آپ نے زیادہ صبر اتنے کتابیں لکھی وہ لیا کے کر دیو ناول نہ پڑھاؤ ڈرامے نہ بخاؤ دنیا زیادہ خراب انہیں ڈرامے تو ہو گئی ہے سڑا آئیڈیل اے نہیں سڑا نمونہ اے اداکارہ نہیں ساڈا نمونہ نبی دی بیٹی ہے دعا ہے اللہ رب العالمین سانو عمل دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین